بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے مینوں میرے بھین بھائی ٹھیک نیں۔ امید ہونی وی چاہیدی ہے۔ اللہ پاک خوش رکھے، جائز مراداں پوریاں کرے اللہ پاک تہاڈے بھین بھائیاں دیاں۔ پروہنے مروہنے آندے نیں بھین بھائی، اللہ پاک تہاڈیاں صحتاں سلامت رکھے۔ تو آس مد لگی ہوئی آ جناب، اٹے روڑے سدھے کرن۔ ایہہ اٹاں چک چک نا، ایتھے ریڑھی، ساڈی ریڑھی وغیرہ کھلوتی ہوئی سی، ریڑھی اسیں ایتھوں چک کے نا، تے ریڑھی پھٹا ایتھے پیا سی، جو کوئی سامان پیا سی کچرا، اوہدا کھرا کرتا سی اندر۔ ایدھر پانی دا بتا بوتا لایا، پانی پونی لایا تے تھلے، تے ایدھر سامان سمون کھرا کیتا۔ چلو تے پھردے پھردے رہاں گے، نالے مٹی مٹی بیٹھے گی، گھسو بیٹھے گا۔ باقی ایتھے ہن نا، ایہہ باقی ایہہ پیا ہویا، ایدھر وی پوانا ہے ہن مٹی نوں۔ تے ایہہ اٹاں روڑے سائیڈ تے کرنے پئے، ایہہ اٹاں روڑے، اٹاں فیر ساڈے کم آنیاں، اٹاں لانیاں ہے کئیاں جگہ تے۔ اور ایہہ روڑے نیں، روڑیاں دا سول وی ایتھے لگنا اتے۔ ایہہ صحن دے اندر نا روڑیاں دا سول وغیرہ لانا۔ باقی بہت زیادہ اٹ روڑا ہور وی چاہیدا۔ میں اوہنوں کہیا کہ چکنا سائیڈاں تے، ایہہ چک چک کے نا ایہہ سائیڈ تے لانے پئے آں۔ ایتھے باہر مٹی پا لاں گے پہلے، ایہہ سائیڈ نکر، ایہہ نکر کونا ویہلا کر کے نا ایتھے مٹی پاؤنی ہے۔ فیر اوہ اودھر فارغ کرنی ہے ایدھر، کیونکہ ریت وغیرہ پئی ہے، ریت وی کسے پاسے لا کے ایدھر مٹی مٹی پاؤنی ہے۔ تے اس کر کے نا سائیڈ تے کرنے پئے۔ تے ہن اوہ کم نہیں ہوندا، آہستہ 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 کرنے پئے، تھوڑا تھوڑا کر کے فیر کھلو جانا، کوئی ایدھر ہو جانا کہ بچے سکولوں آئے ہن، بچیاں نوں ویکھنا پئی۔ آ میں بچے واقعی سکولوں آئے نا تے ایہناں نوں لگ پئی آں ویکھن۔ تے میں کہندی پئی سی، میں کہیا لگے ہتھ اسیں روڑے ذرا سائیڈ تے کر لئیے، کیونکہ ایہہ جیہڑے روڑے تھلے لگے دے نا، ایہہ وی پٹے جان تے مٹی پے جے۔ ہاں جی۔ لگے ہتھ مٹی وی پے جے، ایہہ وی کم ہو جے۔ ہاں، مٹی نال لگے ہتھ پے نا۔ تے نال نال اللہ خیر کرے، مستری وی لواواں گے۔ صحن دا، ویہڑے دا نا کم ہو جے۔ ایہہ بجری جیہڑیاں نیں، ایہہ وی اندر پینیاں نا، اوہدے تھلے، فرشاں تھلے۔ ہاں، ایہہ کچھ چلو ثابت اٹ اسیں کڈھ چھڈیے کہ چلو ساڈے ہور کم آ جائے گی تے چلو جیہڑا روڑا آ، اوہ بجری دے کم آ جائے گا۔ ہاں، بجری دے کم، بجری بن جائے گی ایہدی۔ بجری بن جائے گی۔ تھوڑی جیہی بجری مینوں لگدا بجری ہور بنانی پینی ہے۔ ہاں جی، ہور بنانا پے جانی ہے، ایہہ تے تھوڑی ہے۔ آہو۔ بجری تے مینوں لگدا کہ روڑا منگانا پے جانا تہانوں۔ ہاں، روڑا منگانا پینا ہور۔ ہاں جی۔ ہاں جی، زیادہ بس ایہدا روڑا پینا، بجری بنا ہنے۔ مستری نوں زیادہ، مستری نوں بلانا۔ ایہہ بغیر سکیم دا، حساب کتاب توں اسیں لگے رہے آں، ادھر ادھر کری جا رہے آں۔ ہن میں سوچنا پیا یار، ایہہ کر لے پئے، اسیں کھپدے پئے آں۔ تے ایہدا مایا دا چاہیدا ایتھے روڑا جیہا بنا۔ تے اسیں تاں کھپدے پئے آں کہ ایہنوں سمجھ نہیں آندی وی کریے کی، ایہنوں کس سائیڈ تے کریے۔ مٹی اسیں کہندے کم جلدی ہوئے، مٹی پائیے۔ روڑی وی بہہ کے بنانا شروع کر لاں گے، روڑی ایتھے لاواں گے، فیر مٹی فیر رہ جانی ہے۔ ہیں؟ روڑی ہجے بعد چ بناواں گے، اسیں کہندے پہلے مٹی پے جائے، آپے کسے مزدور نوں لاؤ، اوہی چکے کھلارا، اسیں ایویں اپنی جان مارن ڈئے آں، ساڈے کولوں نہیں کم ہوندا۔ آپے اسیں بیمار آں۔ نہیں، تے روڑا کس سائیڈ لانا ہے، بعد بجری کتھے بنانی ہے؟ فرش تے، فرشاں وی جلدی ہے، فرشاں وی پانا ہے۔ ہاں، فرشاں دے وی جلدی ہے۔ یا اندر نوں روڑا رکھی، اندر روڑا لانا، اوہ گھسو بیٹھے گا، روڑا اندر رکھاں گے نا۔ میرا ایہہ ہے کہ سانوں ایہہ کہ مستری لگنے آ تے فیر روڑا باہر نہ کڈھنا پے، ایویں دوہرے دوہرے کم کردے رہنا آ۔ آہو۔ کدی اندر تے کدی باہر۔ آہو، ایہہ گل، کدی اندر کدی باہر ہون ڈیا، کم ہون ڈیا سانوں۔ تے مینوں ایہہ کہ جے کسے مستری نوں پچھو تے روڑا اک واری باہر ہی لوا لے تہاڈے کولوں۔ ہاں۔ باہر لگ جائے گا، اک واری اندر باہر تے نہیں نا ہوئے گا، آپے فیر باہروں چک کے پا لین گے اندر۔ چلو، جو وی کرنے آں، ویکھنے آں کی کرنے پئے اسیں۔ تے بھین بھائیاں نال نال اپنی شیئراں کراں گے۔ اپنی یوٹیوب فیملی، ساڈی اپنی فیملی، دعاواں کردے نیں، سانوں پچھدے نیں۔ بہت مہربانی، شکریہ تہاڈا دعاواں دا، سانوں پچھن دا وی کنا کم ہویا، کتھے کی حساب دا، کی حال ہے۔ بہت مہربانی، اللہ پاک تہانوں سلامت رکھے، دعاواں چ یاد رکھے سانوں وی۔ تے لگے رہیا کرنا ای۔ ایویں اپنے دھیان لگے ہوئے نیں۔ بس کی گل ہے۔ حرا فاطمہ کیا کر رہی ہے؟ ہاں، حرا فاطمہ کو یہ سٹار ملے ہوئے ہیں۔ ہاں، اسکول سے ملے ہیں سٹار۔ اچھا، ادھر بھی سٹار ملا حرا فاطمہ کو۔ مجھے بھی ملا۔ آپ کو بھی ملا؟ ہاں، یہ دیکھو۔ شرٹ وی لینی ہے فیر۔ ہاں؟ میں اک شرٹ وی دکھا دو۔ ہاں جی، گورنمنٹ۔ 1600 نہیں رکھنا تے سانوں دونے۔ نہیں، لے جاندی، اوہ کوئی مسئلہ نہیں۔ اوہ مینوں پتا۔ 26 ہے۔ میں کھول کے ویکھ لے۔ ایہہ زیادہ وڈا لگدا پیا مینوں۔ پاپا چکو۔ مما، میری وردی لے دو۔ ایہدا نا تھوڑا جیہا فرق ہوئے گا ایس کمپنی نالوں وی۔ ہاں، آئے گا۔ نہیں تاں چھوٹا کرنا آپ ہی۔ نا، پہلے اینی اچی ہو گئی سی تے ہن اینی اینی وچ آ پینٹ۔ آہو، نئیں، پنڈ دے وچ چلدے، وڈی چلدے، ہاں، اوہ پنڈ دے تر جاندی اے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ جے ایہہ ہوندا نا، ایہہ سلائی مارنی پیندی۔ ایہہ سلائی مارن دی لوڑ ای کوئی نئیں پینی۔ ایہہ مطلب سائز ویسے چھوٹے ہیگے نیں۔ وٹ پیندا ہوندا۔ تھوڑا جیہا۔ لو جی، شباب بھائی نیں ساڈے، تے ساڈے ویور وی، سبسکرائبر وی رہے نیں۔ اج کل میں مصروف ہو گیا نا ہن۔ تے ایہناں تے مصطفیٰ بھائی دکان تے ایس ٹائم بزی ہوندے آں، کیونکہ ساڈے کول ٹائم نئیں ہوندا۔ ویسے ساڈا اپنا یوٹیوب چینل وی، بالکل ٹائم نئیں ہیگا۔ اپنا کم ماشاءاللہ، ایتھوں نئیں ٹائم ملدا۔ فیس بک تے وی کدے لائی ہوندے۔ جی بالکل، فیس بک تے وی ساڈا سیم پیج اے۔ تے تھوڑا بہتا کم کری دا بس، تے زیادہ نئیں، لیکن شکر اللہ دا، ایہہ اپنا ایدھر بزی اسیں گارمنٹس دے اپنے کم چ۔ ہاں جی۔ تے مصطفیٰ بھائی the channel جیہڑا ہیگا نا، جنے وی ساڈے دوست ہیگے نا، سارے سبسکرائب کرو۔ انشاءاللہ۔ تے لائک، شیئر، کمنٹس ضرور کرنا تسیں۔ ہاں بس، نال شباب بھائی کول آئے آں تے سرکار، ایہناں نوں ایہی کہہ کے پیار ای کرو، محبت کریو ساڈے نال۔ ماشاءاللہ، ہالے تے بچیاں نے بڑے جھجھک جیہے ڈر ڈر کے اسیں یونیفارم لیا، اک اک شرٹ پینٹ لئی اے، حالانکہ دو دو چاہیدیاں نیں۔ تے چھوٹیاں ہو گئیاں، کافی دناں نال کہن ڈئے سی۔ تے میں حساب لا کے، میں ریٹ جدوں ویکھیا بنیا نا، میں حساب لایا کہ نئیں، ساڈے نال تھوڑا تھوڑا کر کے، اک اک کر کے لینا چنگا ای، اکٹھے جدوں اسیں پا لینے آں، اکٹھے تے فیر نئیں لے جاندے۔ ہالے بیگ لینا، بیگ دا اک دا سنیہا ملدا پیا۔ تے جنا میں بجٹ لے گیا، اسیں اوہنے بجٹ دے نال تھوڑا ای کم ہویا، ہالے اوہ وی مینوں ایڈا زیادہ نئیں لگدا پیا۔ اوہ وی ہلکا پھلکا پیار محبت ایہناں کرائی اے۔ تے بیگ شیگ تے ہن بعد چ لے لے گا، بیگ بڑا پھٹیا لگدا۔ بیگ لے کے جانا اک دا، جیہدا زیادہ پھٹیا ہویا، اوہدیاں زپاں وی خراب ہوئی دی سی۔ لے کے جانا، اوہ ویکھو نا۔ لے کے جانا، اوہ کہہ رہیا کہ میرا بیگ ضرور۔ ہالے ایہناں دے اک دا غفران دی لئی اے یونیفارم تے حرم دی رہ گئی اے۔ حرم دی پہلے حرم روندی پئی کہ میری وردی لوو پہلے۔ آپ کو ملی نہیں ابھی؟ ہاں؟ اوہدی ملدی تے میں تے سب توں پہلے لینی۔ لو جی، ایہہ سسٹم بس سلسلہ نال ای رہندا اے۔ بس دعا رب اگے، اللہ پاک بچیاں نوں کامیابی دے۔ بس ماں باپ دی کوشش ہوندی اے، اپنے اسیں رہ جائیے بھاویں نہ پائیے، ایہناں دا کریے، ایہہ ضروری اے نال یونیفارم وغیرہ۔ لو جی، بناؤ۔ تے جس طرح کہ میں تہانوں دسدا پیا سی ولاگ وچ کہ میں رکشہ میرا خراب ہویا اے تے ایہدا کم کروایا میں، تے کم ایہدا وی سدھا نئیں ہون ڈیا۔ مینوں مکینکاں دی سمجھ نئیں آندی، کسے ٹائم نا سمجھ آنا کدے چیز دی ایویں آ جاندی اے۔ ایہناں ڈاکٹراں دا حساب آ، جے انسان دی کدے نبض سمجھ آئے ڈاکٹر نوں، تے ڈاکٹر فوراً پھڑ لیندا، نئیں نبض سمجھ آئے تے آپ مرض سمجھ نئیں آئے، تے ڈاکٹر نوں وی کوئی سوچی پے جاندا، رپورٹاں وی ککھ نئیں ہوندا۔ اوہ حساب ایہناں دا کہ کنے دن ہو گئے میں اوہنوں دسن ڈیا کہ ایہہ مسئلہ اے تے اوہ نئیں ایہنوں پتہ چلدا۔ تے مین استاد ہیڈ آ نا، اوہ جناب راتیں کل مینوں اوہنے 2:30 وجے لے کے، تہاڈے استاد نے مینوں 2:30 وجے لے کے تے جناب 10:30 وجے، رات دے 10:30 وجے مینوں بٹھایا، دنے 2:30 وجے میں 3 وجے آیا۔ تے 10-15 منٹ دا کم ای جیہڑا کیتا اوہنے، پر نکا جیہا نقص رہ گیا وچ، اوہ نئیں گیا ہیگا۔ ہن میرا ٹائم نئیں ساتھ، میرے مستری گھر لگے ہوئے آ، گھسو گھسو میں سدھا پدھرا کیتا۔ تے ہن آ شکیل صاحب ملے نیں، ایہدے چہرے تسیں دیکھ سکدے او، ایہنے شکل سوچی پئے نیں۔ تے ایہناں پچھیا استاد کتھے، تے دسدے نئیں پئے استاد کتھے اے۔ تے تہانوں نئیں ایہہ چیز، گل سمجھ آنی جیہڑی میں نقص دسنا پیا۔ ایہہ استاد ای آیا، اوہ پھڑ لیا۔ تے منڈے ایہہ وی کاریگر نیں، ایہہ وی منڈا پرانا استاد دا، ایہہ وی پرانا اے۔ ایہہ کوئی نواں نواں لگدا، ایہہ وی کردا پیا راتیں کم۔ تے ماشاءاللہ کل ایہناں کول تن چار رکشے کھلے ہوئے ہن۔ تے تاں کر کے نا ایہناں نے آ کے جان کے نئیں مینوں بٹھایا۔ چلو، اک اسیں روز آن والے آں، لاگے شہری آں، تے سانوں ایہناں نے بٹھایا، فیر دوجا تینوں بعد فرق اے۔ میرے توں جیہڑے پہلے آئے ہوئے نیں، اوہناں نے پوریاں پوریاں گڈیاں، پورے پورے انجن کھولے اوہناں نے، تے اوہناں نوں ٹائم لگ گیا، اس کر کے مینوں اوہناں نے لاگے بٹھا لیا۔ تے ہن اج ویسے استاد ایتھے نئیں تے اج لگدا تائیں دے رکشے نئیں یا اج آئے نئیں کم۔ اج انجن لایا دا۔ ہاں۔ کم کیتا سویر دا، سویرے وی رش سی۔ تے میرا زیادہ تر ایہناں نوں ایہہ لوڈر رکشے ایتھے چلدے نیں، ایہناں دا کم اے، میرا تاں رکشہ نا زیادہ گھٹ چلدا۔ کاریگر بندہ، کاریگر ویسے بناؤندا اے چیز نوں۔ تے انجن ایہناں کھولیا ہویا تے گڈی مینوں لگدا بڑی پرانی کسے نے کھلوتی دی ہوندی اے۔ ایہہ لگدا کھلار چھڈی ایہناں نے کتے۔ تے کرو گے اج کہ یا کل تک ہوئے گا؟ کل کراں گے۔ ہاں، کل تک ہونا اے۔ جنا کم لگدا پیا مینوں۔ ایہہ لائٹاں شائٹاں دا مسئلہ، اشارے ویکھاں کنے لا رہے نیں۔ ایہہ حساب کتاب۔ اچھا، انجن تسیں لا رہے او؟ ایہہ فوجی رنگڑے والے دی گڈی آ۔ اچھا، اچھا، فوجی رنگڑے والی گڈی؟ فوجی رنگڑے والا، داڑھی مچھ رکھی دی ہوندی آ۔ تے اللہ جی، ریت لین گیا تے اوہ انجن کھولیا وا۔ پسٹن ٹٹ گیا۔ اچھا، ریت لین گیا، ہاں جی۔ ہاں جی۔ ٹھیک آ، پر گڈیاں چلدیاں بھائی، گڈیاں چلدیاں وا تے کم آندا۔ آہو، کم جگہ دے نالے بئیں چوں ریت لیانی کڈھ کے۔ بئیں چوں ریت تے گڈی زور کوئی لگدا اے۔ آہ، تے آہ کچھ شدائی بھریا پیا گڈی نوں وی۔ آہو۔ گڈی۔ ٹھیک اے۔ چلو جیہڑی تیار ہوئی اوہ لا۔ اوئے میں ٹھیک ہو گیا، انجن انجن نے کھول کے رکھیا دا تھلے۔ ہے نا؟ ہاں، ٹھیک اے۔ ایہناں نے بھائی پرزہ پرزہ کر دتا اے مکینکاں نے۔ تے سانوں جدوں اسیں ویکھیا تے کہندے یار کی آ بھین نکے نکے کراڑے تے بھائی ایہناں جوڑنا، جوڑ کے ایہنوں چالو کرنا۔ تے کنے دیر کم سکھ لیندا کھانا؟ جی؟ میں کنے دیر کم سکھ لیندا بندہ؟ سکھ لیندا 2-2.5 سالاں چ۔ 2-2.5 سالاں چ۔ سکھن والا ہوئے تے سال ڈیڑھ چ۔ آہو، یا ہتھ مار، یعنی کہ صحیح استاد نال بندہ چنگا، اوہ 2 سال، 2.5، 2، 2.5، 3 سال پکے لگ گئے۔ چنگا چنگا آ۔ چنگا ہویا، ہاں، سال۔ ہاں، چنگا۔ ہاں، تینوں میں ویکھدا سال ہوئی گیا، تینوں 1.5 سال دا۔ 1.5، 2 سال ہوئی گیا۔ ہاں، تینوں اوتھے ویکھیا سال ہو گیا۔ ایہہ انجن کھول کے ویچ لیندا، میں آپ کارپیٹ کھول کے ویچ سکدا۔ نہیں، ٹھیک ہوئے گا، آہستہ آہستہ اللہ خیر کرے۔ ایہہ استاد دے پنڈ دا اے اپنا ڈلے پورے دا۔ تے ایہہ وی ڈلے پورے دا بھائی یار۔ احمد۔ تے اوہ باڑی۔ آہو، ایہہ باراں منگا ڈلہ پورا اکٹھے ہی کھواندے نیں۔ باقی پنڈ ہیگا جی بڑا مشہور پنڈ آ باراں منگا تے ڈلہ پورا۔ یعنی کہ زمیندار علاقہ ہیگا تے زیادہ زمیندار خان برادری، گجر برادری اے۔ تے اودھر دے بھائی ہیگے نیں تے تہاڈی وی کوئی پیلی پولی، تہاڈی پیلی ہونی آ کوئی؟ ہاں جی، ہیگی اے۔ کہ روہ شوہ پیا کرو کسے دن؟ روہ شوہ جس ٹائم مرضی آ جاؤ۔ اچھا، آ جاں کسے دن پنڈ؟ پورے ڈلے۔ ہاں جی۔ ٹھیک ہو۔ اچھا، تے میں پنڈ گیا ثانیہ لے کے، تے سارا دن پنڈ رہیا، تے بھائی ایہناں نے لک لک کے ساریاں نے ٹائم کڈھیا۔ میرے سامنے نہ ہونا۔ ایویں اک واری سامنے ہویا موٹا میرے سامنے، مڑ کے نہیں ہویا سامنے۔ میں کہیا یار، کوئی چاہ پانی۔ تاں کہ چلو، اوتھے جیہڑے الیکشن لڑن والے نیں نا، اوتھے جیہڑے امیدواراں دے اگے ایجنٹ ہوندے نیں، اوہناں نے اگے پنڈاں وچ انتظام کیتا ہوندا، چاہ پانی، لنگر دا پورا انتظام سی۔ اوتھے اوہنے کھادا پیتا، پر ایہہ منڈے واقف وی ساڈے ایہناں دے پنڈ گئے رہے۔ اوہ منڈا ایتھے نہیں، اوہ لاہور گیا، ایہناں کول چھٹی کر کے۔ اوہ بھائی لکدا فیر۔ ایہہ گنگلو وی ہے جے۔